السلام علیکم ساریاں دوستاں بھراواں نوں، امید ہے کہ سارے بھرا ٹھیک ہون گے۔ جناب، کل جگنی اک بہت ضروری کم تے ٹر گیا سی تے ایہہ جناب میرا اس بھرا نے ویڈیو بنائی ہے تے ایہہ ساڈے کیمرے مین نیں۔ تے جناب، گل ایہہ وے، میری ویڈیو بناندے نیں تے تساں چلو ایہدے نال پیار کیتا، تساں ایہنوں لائک کیتا، میں تہاڈے بھراواں دا بڑا شکر گزار ہاں، تساں وی جگنی سمجھیا۔ تے جناب، گل اس طرح دی، میں تہانوں گل سنا رہیا۔ اسیں جناب ٹر گئے اک ویاہ تے، منڈے منڈے اکٹھے رل کے۔ ویاہ سی اپنے ہی راہ والے۔ اوتھے جناب اساں پنڈوں صلاح کر کے گئے کہ لو جی، اساں جیہڑی گڈی چ جانا نا، اساں اکٹھے ہی جانا تے اکٹھے ہی آؤنا۔ اساں اپنا ماحول رکھنا۔ میں کہیا ٹھیک ہے۔ اوہ جناب، ایہہ گڈی چ بہہ کے نا، گڈی پوری ہو گئی ہے۔ اچھا۔ تے میں سامنے کھلوتا تے مینوں کوئی پچھدا وی نہیں پیا۔ میں آکھیا، یار، گل ایہہ وے تے کڈی ماڑی گل ہے۔ میں جناب ویہندا گیا، ویہندا گیا تے بعد چوں برات ٹرن لگ پئی۔ میں نا بعد چوں ڈبے دے اگے ہو کھلوتا۔ اچھا۔ میں کہیا، گل سنو میری، میں اک لینا کیری ڈبہ نواں۔ جیہڑا سی نا ڈرائیور، اوہ ڈرائیور وی اپنا ہی سی۔ اچھا۔ میں کہیا، اک میں نا کیری ڈبہ لینا نواں تے جناب، گل ایہہ وے میرے کول 8 لکھ روپیہ تے 4000 روپیہ گھٹ ہے۔ تے اوہ جناب، اوہ جیہڑا نا کہ کل یا پرسوں یا پورا ہو جانا۔ تے جناب، میرے کول تسی پیسے لوو۔ تے میں تہاڈے نال کوئی نہیں جانا۔ آپ ہی تساں مینوں لیا کے دینا۔ اچھا۔ اوہ جناب، اوہ بندے دا ذہن سی تھوڑا جیہا کھتری۔ مینوں پتا سی۔ میں ایہہ گل سنانے آں تے مینوں ایہناں بہایا کوئی نہیں، نہ ایہناں مینوں پچھے بہایا، میں ہن فرنٹ تے بہہ کے وکھاواں گا۔ اوہ جناب، اگے منڈا بیٹھا، اوہنوں آہندے، یار توں اس طرح کر، پچھے ٹر جا۔ اوہنوں نا پچھے بہا لیا، اوہنوں ہیٹھ اتے ہو کے بہہ کے تے مینوں اوہنے فرنٹ تے بہایا۔ اچھا۔ توڑو توڑ جان تک نا مینوں پتا کی آہندا؟ آہندا، گل ایہہ وے، میں تینوں ڈبہ لے کے دینا ودھیا۔ توں مینوں جا کے دینے نیں پیسے۔ تے گل ایہہ وے، تے اگلی گل میرے کول۔ میں کہیا، اچھا۔ میں کہیا، بھائی، گل ایہہ، مینوں فرنٹ تے بہا کے کھڑیں تے فرنٹ تے بہا کے لیاؤنے۔ پیسے تینوں میں جاندیاں دے دیاں۔ اچھا۔ آہندا، ٹھیک ہے۔ اوہ جناب، اوہ تے روٹی کھان تک بادشاہ نے مینوں اپنے نال رکھیا۔ اوہ جناب، پانی وی مینوں آپ پا پا کے دئی آؤن ڈیا۔ واہ۔ جیہڑی شے مینوں نہیں سی لوڑ، مینوں اوہ وی تھالیاں چ پا پا کے دیندا پیا۔ اچھا۔ آہندا، جگنی کھا۔ اچھا۔ میں، جگنی ویہلا ہو لوے نا ویاہ، فیر تینوں میں دساں گا۔ اوہ جناب، اوتھوں بادشاہ نے مینوں چنگا رجھایا اوتھوں۔ اوتھوں آ گئے۔ تے اوتھوں واپسی بادشاہ جدوں آئے نا راہ نوں واپس، تے آ کے اسیں ستے تے دن چڑھیا، بادشاہ نے مینوں دنے کیتا 2 وجے فون۔ تے مینوں آہندا، یار، کیری ڈبہ کھلوتا وے گکھڑ۔ تے ڈبہ جیہڑا نا کہ بڑا سوہنا وے، تے اوہ یعنی کہ وارے دا لبھ جانا۔ میں کہیا، اچھا۔ میں کہیا، کنے کو دا؟ آہندا، توں مینوں 8 لکھ دے، فیر میں تینوں دساں گا کنے دا۔ اچھا۔ میں کہیا، بھائی، گل سن میری، میں پیسے چلا واں لین، تے توں اس طرح کر، اج دی دیہاڑی کڈھ، سویرے میں آ جانا تے بھاجی آؤندیاں سار تہانوں ملاں گا۔ آہندا، ٹھیک ہے۔ اوہ جناب بڑا خوش۔ اوہ جناب، اوہ نا میں سویرے آیا تے مینوں آہندا، ہاں جی۔ میں کہیا، بھاجی پیسے لے آندے نیں، میں ذرا اڈے تک چلاں تے تہانوں آ کے ملنا۔ ایہہ پیدل ہی جانا جی؟ میں آکھیا، آہو۔ اوہنے جناب موٹر سائیکل لیاندا، اتے بہایا، اوس مینوں پہلاں کھوایا اوہ برگر۔ اچھا۔ مینوں جناب برگر جیہڑا کھوایا، بوتل شوتل مینوں پیائی سو۔ آہندا، گل ایہہ وے، توں کسے بندے اگے ناں نہیں لینا کہ میں تینوں پیسے دے چھڈے نیں۔ تے گل تیری میری رہنی چاہیدی ہے۔ میں کہیا، گل تیری میری رہوے دی، ٹینشن نہیں توں کسے گل دی لینی۔ توں جیہڑا کہ مینوں نال لے کے اوتھے جا کے توں ہور بہالے نیں، توں مینوں بھل گیا ہے تے تینوں میں پورا 8 لکھ کماواں گا۔ ویکھیں تے سہی، پورا ڈبہ ویکھیں، تیرے خواباں چ وی آوے نا۔ اچھا۔ اوہ جناب، دن لنگھے نا ہور کوئی چار پنج، تے مینوں آہندا، یار، اوہ مینوں ڈبے والے فون پئے کردے نیں، ہن کی کرنا ای؟ میں، اس طرح کر، اوہ ڈبہ لیا کے وکھا۔ تے اوہنوں ذرا چلا چلو کے چیک کریے۔ تے ذرا وزیر آباد تک ٹرائی شرائی کریے۔ تے جے جناب پسند آ گیا نا، تے میں ڈبے دے پیسے دے دیاں گا۔ آہندا، مکی گل؟ میں کہیا، مکی۔ اوہ جناب، اوہناں نے ہور کوئی دو ترے دن لا لئے، پتا نہیں کیہنوں فون کیتا، اوہ کیہنوں نہیں، کہ منگی تے منگوا لئے اوہ دیہاڑی اک۔ لو یار ڈبہ دیو، میں کدھرے جانا۔ ہن ڈبہ لین دا اوہنے جگنی نوں بہایا وچ، ہاں جی جگنی صاحب ویکھو ہاں، صحیح ہے؟ میں کہیا، بھا جی صحیح ہے۔ ایہہ ہن چیک کرنا سی، میں کہیا کرنا۔ اوہ جناب وچ بہہ گئے تے نکل گئے تے دریا چناب ول۔ میں اوہنوں آکھیا، میں کہیا یار قاری، ڈبہ تے صحیح اے، تینوں میں جاندے سار پیسے دینا واں تے ڈبہ لے لے۔ فٹوفٹ چلیے، مینوں بھکھ لگی۔ آہندا، بھکھ لگی اے تے میرے ہوندیاں تینوں کاہدی ٹینشن اے؟ اوتھے کنارا ہوٹل۔ اوہ بھا جی اوہنے مینوں 3000 دی روٹی کھوائی گوشت نال۔ نال چاہ دا کپ، اوہ وی 150-200۔ او جناب، اوتھے میں رج ماریا۔ رج رُج مار کے تے بھا جی میں نا، آہندا، ہاں جی۔ میں کہیا ایہدے کاغذ کلیئر نیں؟ آہندا، کلیئر نیں۔ میں اس طرح کر، اوہنوں ڈبہ دے آیا واپس۔ تے رات نوں نا صلاح سوتر کر کے نا، تے فیر تینوں میں دساں گا تے بعد چ ڈبہ لے آواں گے۔ آہندا، ٹھیک اے، مک گئی۔ آہندا، اوہنوں کوئی روپیہ کوئی 10-20 ہزار دے دیویں، اوہ بندہ نہ نسے کدھرے۔ میں کہیا، گل سن میری، روپیہ 10-20 ہزار دی گل کوئی نہیں۔ توں صرف اک رات کڈھ، سویرے بھا جی فیر جیہڑا نا کہ اوہنوں نا سوچ سمجھ لواں تے لے آواں گے جا کے۔ آہندا، ٹھیک اے۔ اوہ جناب رات لنگھی، سویرے مینوں آہندا، ہاں بابا۔ میں کہیا، یار گل ایہہ وے، اوہ گڈی تے مینوں لگدا کہ کوئی پیسے لگن والے نیں۔ میں نہیں اوہ لینی، کوئی ہور ویکھ۔ میں کہیا، یار کوئی کار ویکھ، کوئی چھوٹی جیہی۔ چل یار، اوہ تے بندہ ہونڈے تے پیا لیندا اے نا۔ اوہنے بھا جی کار منگوا لئی دھروں کولوں، کالٹس چھوٹی۔ اچھا۔ اوہ تے بھا جی کدی بے چک جا، کدی وزیر آباد جا تے کدی گکھڑ جا۔ تیل وی اپنے پلیوں پوا رہیا، 8 لکھ دی دیہاڑی دے چکراں چ۔ ہیں؟ 8 لکھ دے چکراں، دیہاڑی وی پلیوں لا رہیا بھا جی۔ ویکھو گل ایہہ وے، اوہ بھا جی اوتھے فیر 2-3 دن اساں لائے تے ہونڈے شونڈے اساں چنگے لئے، اوہ وی جناب اوہنوں واپس دتے۔ تے اگلے دیہاڑے نا اک ویاہ سی تے اوہ بندہ گیا سی ساڈے نال فیر۔ میں کہیا، بھا گل سن میری، یقین کر کہ منی اودوں 4000 گھٹ سی آ، ہن 12 لکھ چ 10,000 گھٹ ای۔ تے اچھا۔ گل ایہہ وے، ہن رسک نہیں لینا، تے میرے کول ہن لینے نیں تے ہن لے لے۔ جے گھر جا کے لینے تے گھر دے دے دیاں گا، بعد چوں گڈی آ جاندیاں لینی اے۔ آہندا، توں مینوں ایتھے ای دے چھڈ۔ میں ایتھوں لبھ کوئی جاز کیش والی دکان۔ اچھا۔ او بھائی، اوہ بندہ پیڈا ہو گیا۔ او لو جی، اوہ بندے نے مینوں دیہاڑی لانی سی میرے کول چنگی، مینوں داء لا رہیا سی چنگا بھلا۔ تے میں فیر 4 دن، میں فیر اوہنوں فیر 8 لکھ چ چنگا گھمایا۔ گھما گھمو کے میں جدوں اوہنوں آکھاں، میں، بھا گڈی لیائیے، ہس کے کولوں لنگھ جاندا اے۔ ہیں؟ تے کسے نوں میں آکھاں، بھا گڈی لیائیے، تے ڈھیٹھ ہو جاندا اے۔ ہیں؟ تے گل ایہہ وے کہ بندہ جے کسے نوں چارہ پاندا اے نا، اوہ آپ چار کردا اے۔ تے کسے نوں ٹھگیا وی نہ کرو، ٹھیک اے؟ جے کسے نوں ٹھگیے تاں اپنا نقصان ہوندا اے۔ تے جناب گل ایہہ وے، ساڈا جیہڑا بندہ اے نا ویڈیو والا، تے ایہہ جناب چلو ایہدا میں بڑا شکر گزار ہاں، جیہڑا ایہناں کل میری ویڈیو بنائی، چلو لوکاں نوں چلو دسیا کہ جگنی ایتھے کوئی نہیں، تے تساں پیار شیار کیتا، ایہدے نال میں بڑا شکر گزار ہاں۔ تے انشاءاللہ تہانوں فیر ملاں گے نوں سبسکرائب تے لائک کریا جے، مہربانی، شکریہ۔ السلام علیکم۔